ہر دے دے دل دے آس ہوندی ہے پئیے عید فطر دے آدے میں جو منگسا میں کمبا باڈے سے ہے تانگ دھیاں کو راندے آدھا پیا میں صدق ونیا خاتون دی دھی او مومنا رہی عید دڑی کرلان دی چا سرخ اماما بابے دعوا رہی خاک تے اٹھ دی بہدی دے پیو کو ٹریاں ناؤنڈی گزرن کہ میں عید کرن او دھیاں آدھی فضا عید دے دی مدیاں سینی گچھ کر گئیاں آدھا پیا ٹریا حسن جعید پڑھاون کیتے او مومنا سینی ویر دے گال لگ گئیاں جے تائی نہ ولے ویر سینی دے بس در تے